نحمده ونصلي ونسلم على رسول الكريم اما بعد بسم الله الرحمن الرحیم رمضان شریف دے وچ برکتاں ہی حضرت سلمان فارسی اللہ تعالی عنہ روایت فرماندے نے کہ ساڈے آقا مشہور سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ ماہ شعبان دے دن دے وچ سرکار نے واز فرمایا اور اس واز بیان دے اندر اللہ دے حبیب نے لوگو تواڈے کو مہینہ آ رہا اور یہ مہینہ جس دے وچ ایسی رات جڑی کہ ہزار مہینے تو افضل یعنی کہ شب قدر اس مہینے دے روزے اللہ تعالی نے فرض کیتے نے آسماناں دے اوتے اور اس دی رات نو قیام نماز تراویح نو سنت بیان فرمایا کہ جڑا اس دے وچ کی کرے گا وہ اس طرح اس مہینے دے وچ فرض ادا کیتے یعنی کہ اس مہینے دے اندر نفل ادا کرے وہ اس طرح فرض ادا کیتے اور نیکی کیتے نے تو اس طرح کے فرض ادا کیتے اور اس مہینے دے وچ جس فرض ادا کیتا 70 فرض ادا ثواب کیتا جائے اور یہ مہینہ صبر دا مہینہ اور صبر دا ثواب جنت اور یہ مہینہ مواسات دا یعنی کہ غم خاری بھلائی دا مہینہ اور اس مہینے دے وچ مومناں دا رزق ودا دتا جاندے اور جڑے کہ اس مہینے دے وچ روزے دار نو افطار کراندے نے انہاں دے اللہ پاک گناہ بخش دیندے اور انہاں دی گردن دے اگ جڑی آزاد کرتا جاندے اگ تو آزاد یعنی کہ دوزخ تو آزاد کرتا جاندے اور روزہ دار افطار کرانے والے نو اس طرح ثواب ملدے کہ جس طرح روزہ رکھنے والے ثواب ملدے یہ نہیں سوچنا کہ روزہ سے ساڈا ثواب کم ہو جائے گا نہ لیکن نبی علیہ السلام کوئی بالکل بھی کمی نہیں کیتی جاندی اور حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اصل رزق کیتا اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے وچ کچھ ایسے بندے جڑے طاقت نہیں رکھدے افطار کران تو انہاں دے واسطے کی حکم ہے صلی اللہ علیہ وآلہ فرمایا انہاں دے واسطے بھی ایویں آسانی پیدا کرنا فرمایا کہ جڑے طاقت نہیں رکھدے بے شک روزہ نو ایک گھونٹ دودھ پلا دین یا ایک کھجور کھوا دین یا ایک گھونٹ پانی دا پلا دین ثواب بھی اتنا ہی ملے گا اور نبی علیہ السلام فرمایا کہ جس کسی نو پیٹ بھر کے روزہ افطار کراوے کہ کھواوے او دے واسطے نبی علیہ السلام مانے کہ اس نو میرے حوضے کو پلایا جائے گا وہ بندہ کبھی پیاسا فوت نہیں ہوئے گا اور اللہ پاک اس نو جنت وچ عطا کر دے گا اور اس دے اندر جڑے کام کمایا وہ کہ جڑے لوگ غلام رکھے نے غلاماں دے آسانی پیدا کردے نے انہاں دے کماں کردے نے انہاں دے واسطے کہ انہاں اللہ پاک بھی جنت عطا فرمائے گا انہاں دے گناہ معاف فرما دے گا تو میرے دوستو پتہ چلیا کہ رمضان شریف نہیں پر لحاظ واخر دعوایا